حسین جنت دا بادشاہ حسین آلے رسول لکھ لے دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دی یک دا تار ہے حسین بھائی حسن دا پیار ہے حسین حیدر دے دل دا ٹکڑا ہے حسین زہرا دا پھول لکھ لے زمین بدلے زمان بدلے ساکی بدلے میخان بدلے مگر نہ بدلے حسین حق کو وفا دا پڑھ کے اصول لکھ لے حسین لڑدا شمر دے نالے حسین دستا عمر دے نالے حسین ظالم تو ڈر نہیں سکتا اے حق نو کر کے قبول لکھ لے حسین عابد حسین ماجد حسین ساجد حسین عابد حسین حسین عابد حسین ماجد حسین عامل حسین کامل حسین جگرے بطول لکھ لے حسین صابر حسین شاکر حسین کاری کربلا دا حسین لیتو نماز اندر نبی دے سجدے نو طول لکھ لے اے گنتی شنتی دا رول چھڑ دے علی دا سارا گھرانہ پا کے اے گنتی شنسی دا رولا چھڑ دے اے گنتی شنسی دا رولا چھڑ دے علی دا سارا گھرانہ پا کے اصلی بولے اصلی علی علی بولے اے گنتی شنسی دا رولا چھڑ دے علی دا سارا گھرانہ پا کے میرے خیالش نہیں ارادہ ہے سننتے کو نہیں ارادہ نہیں ارادہ میرے خیال ہاں ہے ارادہ توجہ حسین صابر حسین شاکر حسین کاری کربلا دا حسین لیتو نماز اندر نبی دے سجدے نو طول لکھ لے اے گنتی شنتی دا رولا چھڑ دے اے گنتی شنتی دا رولا چھڑ دے علی دا سارا گھرانہ پا کے علی دا سارا گھرانہ علی دا سارا گھرانہ علی دا سارا گھرانہ سارے بولو علی دا سارا گھرانہ نہیں بولو گے میں بات پوری نہیں کروں گا علی دا سارا علی دا سارا علی دا سارا علی علی بولے علی دا سارا علی دا سارا انتظام کرنا لینی تھکاوٹا اترن اتنا خوش ہو کے بول علی دا سارا سنی بولے باقی چپ کر کے بیٹھے رہے صرف سنی بولے علی دا سارا علی دا سارا علی دا سارا عمر دی تھی نبی دے گھارے عمر دی تھی نبی دے گھارے نبی دی تھی علی دے گھارے علی دی تھی عمر دے گھارے توجہ ہے اے سارا گھرانہ پاک ہے اے سارا گھرانہ حسین جنت دا بادشاہ حسین جنت دا بادشاہ حسین آلے رسول لکھ لے دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دی یک دا تار ہے حسین بھائی حسن دا پیار ہے حسین حیدر دے دل دا ٹکڑا ہے حسین زہرا دا پھول لکھ لے زمین بدلے زمان بدلے ساکی بدلے میخان بدلے مگر نہ بدلے حسین مگر نہ بدلے میں بات سمیٹتا ہوں باقی انشاءاللہ پھر کبھی صحیح نہیں بس کرتا ہوں متی نے دل سے پوچھا ہے بتا کہ کیا حسین ہے متی نے دل سے پوچھا ہے بتا کہ کیا حسین ہے دھڑک دھڑک کے بول اٹھا صدا صدا حسین ہے شان اہل بیت دیکھ شبی کے سب مثال ہیں کوئی نہیں حسین سا حسین بس حسین ہے عمر سے چل عمیر تک بشر سے چل بشیر تک بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے وہ اس سے بڑھ کے جیت کیا یزید تھا حسین ہے اور ویڈیو ریکارڈنگ اور اسی طرح تحریک خدام اہل سنت والجماعت کے دیگر پروگراموں کی ویڈیو ریکارڈنگ آپ کو ڈیسنٹ ساؤنڈ سسٹم مدثر پلازا جہلم روڈ چکوال سے مل سکتی